جس طریقے نال مستند مواد صحیح سند نال مستند قسم دا مواد اللہ دی مہربانی نال جناب دی خدمت اندر پیش کیتا جاندا ہے۔ آج سیرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ کریم دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بارہا حضرت علی فرماندے نے مینوں یقین سی کہ نبی صلی اللہ علیہ وسلم دے تشریف لے آ جانے تو بعد حضرت ابو بکر خلافت واسطے نامزد کیتے جان گے، کیوں جو پیارے نبی نے میں سنیا بارہا بات ارشاد فرمائی کہ میں آیا اور ابو بکر عمر آئے، میں فلاں جگہ تے گیا ابو بکر و عمر گئے، میں فلاں جگہ تے داخل ہویا ابو بکر و عمر داخل ہوئے۔ سبحان اللہ، ایک ترتیب میرے نبی نے پوری زندگی دے اندر بارہا بیان فرمائی، اس ترتیب نال خلافت انہاں دے حصے اندر آئے گی۔ لہذا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اتنی پیاری سیرت اسلام لے آنے تو قبل بھی حضرت ابو بکر صدیق فرما دے نے اسی شرک جیسیاں ادوں بھی اسی یہو جے عمل نہیں کردے سن۔ اللہ نے سلیم الفطرت انسان بنایا تے صدیق اکبر نو بنایا، جس طرح نبیاں دے نبی تے نہ بن سکے صحابہ مگر نبوت دے گواہ بن سکے، ماشاءاللہ نبوت دے گواہ صحابہ نے، جس طرح میرے نبی نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے فرمایا سی لو کان بعدی نبی لکان عمر، اگر میرے بعد کوئی نبی ہوندا تے عمر نو نبی ہونا چاہیے سی۔ اے تے سارے دے سارے ان صفات دے حامل سن، اگر نبوت دا سلسلہ جاری رہندا صدیق نو نبی ہونا چاہیے سی، فاروق نو نبی ہونا چاہیے سی، سیدنا عثمان و علی نو نبی ہونا چاہیے سی، لیکن اے سلسلہ نبوت اے سارے دا سارا قطعی طور تے دروازہ بند ہو گیا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم تو بعد کوئی نبی نہیں آئے گا، میرے نبی آخری نبی نے ختم النبوت میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو عطا فرمائی گئی۔ ادھر ویکھنا توجہ فرمانا ذرا، میرے اور تو آڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد، آواز آوے بادرہ صلی اللہ علیہ وسلم، میرے تیرے پیارے محبوب پیغمبر دی زوجہ محترمہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، سیدہ عائشہ فرما دیا نے رات اندھیری رات میں اپنے حجرہ مبارکہ دے باہر لیٹی ہوئیاں، یعنی حجرہ مبارکہ دے نال سے اندر تھوڑی جی جگہ اوپن او دے اندر میں لیٹی ہوئی، آسمانہ انہیں نظر پئی، ستاریاں نال آسمان بھریا ہویا نظر آیا، اندھیری رات اندر زیادہ روشن ستارے لگ دے نے، آسمان ستاریاں نال جگمگ کر رہے گئے، لا تعداد ستارے نظر آئے۔ حضرت عائشہ اللہ دے نبی کو پوچھ دیا دیکھو کتنی پیاری سوچ ہے، کتنا پیارا اسم جناب بنایا سیدہ عائشہ نے رضی اللہ تعالیٰ عنہ۔ عرض کر دیا نے آقا جی کوئی بندہ انجدہ بھی ہوئے گا جدیاں نیکیاں آسمان دے ستاریاں جتنیاں ہون گیاں۔ اللہ اکبر اللہ، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت عائشہ فرما دیا میرے ذہن اندر بات کہ میرے ابو بکر دا نام آئے گا۔ اللہ دے نبی فرمایا عائشہ عمر اوے جدیاں نیکیاں آسمان دے ستاریاں نالوں می بد نے۔ سبحان اللہ، میرے پیارے ویر گل تے سنیا جے، حضرت عائشہ دے چہرے دے تاثرات پڑھ کر کے میرے نبی نے فرمایا عائشہ تو سمجھ دی ہوئیں گی تیرے ابو بکر دا نام نہیں آیا، تیرے ابو بکر دی ایک اور رات غار والی عمر دی ساری زندگی نالوں بھاری ہے۔ ایویں تے نہیں عمر نے کیا سی ابو بکر سودا کر لے میری ساری زندگی دیاں نیکیاں تو لے لے، ایک نیکی غار والی مینوں دے دے۔ سبحان اللہ، جی میرے پیارے ویر ادھر توجہ فرمانا، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی کسے معاملے دے اندر کسے بات اندر سیدنا ابو بکر عمر آپس اندر بول چال ہو گئی، آپس اندر میں تو ہو گئی، تھوڑے جب کسے مسئلے تھے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے زیادہ سخت بات کی تھی، سخت بات ہو گئی۔ تھوڑی دیر بعد اے جے دل دی نرمی، تھوڑی دیر بعد صدیق نے خیال کیتا، انہاں دے ذہن اندر بات آئی صدیق غلط کیتا ہی، سخت جملہ نہیں بولنا چاہیے دا سی۔ احساس ہویا نا، احساس ہویا اپنی غلطی دا،
گئے گئے جا کے سیدنا عمر دا دروازہ کھٹکھٹایا، معافی منگن واسطے جا رہے، سبحان اللہ، فوری طور تے 3 دن نہیں گزر دیتے، 3 سال گزر جاندے نے۔ ہاں جی، مسلمان پر آروپ پا کے، بلکہ سگے بھائی نو نہیں بلاندے، بس جی ساڑی کلیش ہو گئی، ساڑی چپکلش ہو گئی ہے، بندہ پچھے کلیش تے ہو جاندی ہے۔ اللہ والے ہو، یہ کوئی بعید بات نہیں، کوئی آپس اندر تھوڑی بہت ہی اونچ نیچ بات گل بات ہو جاندی ہے، سخت باتاں صحابہ چ ہو گئی ہیں، دیکھ لو۔ تے پھر یہ مطلب یہ تو نہیں کہ مورا ہی لگ گئی کفر دیاں ساری زندگی واسطے، نہ ویکھو اس سے ویلے احساس ہویا سیدنا ابو بکر گئے اور آ کر کے جناب جا کے دروازہ سیدنا حضرت عمر دا کھٹکھٹایا، گو جواب آیا من دکل باب، جی کون دروازہ کھٹکھٹا رہا؟ انا ابو بکر، میں ابو بکر ہاں۔ عمر کتھے؟ عمر گھر وچ نے؟ نہیں عمر تے گھر اندر موجود نہیں۔ حضرت ابو بکر سدھے پیارے نبی کو لے پہنچ گئے، ویکھیا تے عمر بھی اوتھے موجود نے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ عرض کردے نے، سنیا میری تے عمر دی کو گل ہو گئی اور میں سختی نال گل کیتی، حضرت عمر ناراض ہو گئے، میں جا کے معافی منگی، حضرت عمر مکولو معافی منگدا پیا، حضرت عمر انکار کر دے پہنے، معافی نہیں دے رہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے چہرے دا رنگ سرخ ہو گیا، اللہ دے نبی چہرہ سرخ ہو گیا اس نال۔ حضرت ابو بکر فرماندے نے مینوں انج معلوم ہویا کہ اللہ دے نبی عمر نو ڈانٹن گے، حضرت عمر تے ناراض ہون گے۔ حضرت ابو بکر میرے نبی دے سامنے دوزانو ہو کے بیٹھ گئے، ادب نال دوزانو ہو کے نا، ہے جی جناب گوڈے مدے مار کے دوزانو ہو کے میرے نبی دے سامنے بیٹھ گئے۔ عرض کر دینے اللہ دی قسم ہے یا رسول اللہ، اللہ دی قسم ہے غلطی میری سی۔ اللہ اکبر، اللہ کہ بھائی عمر نو ڈانٹ نہ پوے، اللہ دے نبی خفا نہ ہو جان، حضور ناراض نہ ہو جان کدھر حضرت عمر تے۔ فوری دینے جلدی نال آپ بول پے، میرے نبی چے جائے کہ عمر نال کوئی بات کر دے، میرے پیارے نبی دے صحابی ابو بکر آپ بول پے، عرض کر دینے واللہ اللہ دی قسم سونیاں۔ اے حدیث کیڑی کتاب دی ہے؟ بخاری شریف دی حدیث۔ ہاں اے میں نہ کوئی گل کہانی کدھروں لے کے آ گیا پھڑ کے، نہیں میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو بکر فرماتے ہیں میں اللہ دی قسم اٹھا کر کے آکھیا سونیاں غلطی میری سی۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو، اللہ اکبر، اللہ کتنا پیار میرے نبی نو ابو بکر نال۔ اللہ دے نبی فرما دے نے لوگو، اللہ نے مینوں تہاڈی طرف نبی بنا کے مبعوث فرمایا، تسی سارے لوگاں نے میری تکذیب کیتی، ابو بکر صدیق میری نبوت اور رسالت دی تصدیق فرمائی۔ اللہ اکبر، اللہ میرے نبی سونے فرمایا تسی سارے مینوں چھٹلا رہے سو، ابو بکر میری نبوت رسالت دیاں تصدیقاں فرما رہے سن۔ ابو بکر ہوئے جن نے اپنے مال اور جان نال سب تو پہلے میری نصرت اور تائید فرمائی ہے۔ میرے نبی فرما دینے فَحَلْ أَنْتُمْ تَارِكُوا لِي صَاحِبِي، اللہ دے نبی فرما دینے مرتین، یہ 2 مرتبہ میرے نبی نے الفاظ بولے فَحَلْ أَنْتُمْ تَارِكُوا لِي صَاحِبِي۔ اللہ دے پیارے نبی فرما دینے کیا تسی میری خاطر میرے دوست نو صاحبی، میرے دوست، میرے رفیق، میرے بیلی، میرے یار، میرے دوست، میرے رفیق، میرے صدیق نو ستانا نہیں چھڑو گے؟ کیا میری خاطر حل انتم فحل انتم تارکو لی، کیا میری وجہ کر کے میری خاطر صاحبی میرے دوست نو تارکو
نہیں چھڑو گے ستانا. اللہ اللہ اکبر اللہ اکبر, کیا بات ہے. یہ صدیق حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ, کوئی حضرت ابو بکر صدیق نو ستاوے گویا کہ انہوں نے میرے نبی نو ستایا, میرے نبی نو پریشان کیتا. الغرض سب کچھ ہونے دے باوجود سیدنا ابو بکر کردے نے سونیا غلطی میری سی, لیکن ابو بکر دیاں نیکیاں اتنیاں زیادہ نے, اتنیاں چھوٹیاں موٹیاں غلطیاں ہی نہیں تصور ہوندیاں. میرے نبی نے اے دے باوجود بھی فرمایا فَهَلْ أَنْتُمْ تَارِكُوا لِي صَاحِبِي. میرے استاد جی ہوندے نا یہ جملہ بولتے تو ہو سکتا ہے 50 باری 100 باری بولی جاندے. خطیب ایشیا انہوں نے پھبدا سی اسی 2 نہیں 3 باری 4 باری کوئی گل کر لیں. اللہ اکبر اللہ. میرے نبی نے اتنی بات دل نو لائی. کون؟ صدیق رضی اللہ تعالیٰ عنہ. حضرت ابو بکر صدیق دا نام نامی اس میں گرامی کی سی کی اس میں گرامی عبداللہ. کیوں جی کی نام سی بولو؟ عبداللہ بن عثمان بن عامر. جی عبداللہ حضرت ابو بکر دا نام, کنیت ابو بکر, لقب صدیق اور عتیق. 2 لقب سن, عتیق بھی لقب صدیق بھی لقب سیدنا ابو بکر صدیق دا. تے نسب نامہ مرہ بن کعب بن لؤی تے میرے نبی نال جا ملدا ہے. سبحان اللہ. میرے نبی صلی اللہ علیہ وسلم دے نال نسب نامہ شجرہ نسب میرے نبی دی لڑی نال مل گیا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. ترمذی شریف دی صحیح سند نال حدیث ہے عن عائشہ رضی اللہ تعالی عنہ. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے سیدنا ابو بکر میرے ابا جی پیارے آقا دی خدمت اندر, پیارے محبوب دی خدمت اندر حاضر ہوئے تے میرے نبی نے فرمایا انت عتیق اللہ من النار. فرمایا ابو بکر اللہ دی طرفوں آزاد کردہ ہے, یعنی آزاد کر دیتا گیا ہے تینو من النار, جہنم دی آگ تو آزاد ابو بکر. عتیق میں نا آزاد کردہ. سبحان عتاق اللہ عتاق اللہ. حضرت عتیق دے ابو بکر دے بارے اندر فرمایا انت عتیق اللہ من النار. ابو بکر اللہ کی طرف سے تو جہنم کی آگ سے آزاد کر دیا گیا ہے. سبحان اللہ. ایسا ابو بکر صدیق ادھر ویکنا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی معراج والی رات اللہ دے پیارے نبی آسمانہ پار گئے. معراج والی رات میرے نبی 7 آسمانہ پار عند سدرۃ المنتہی اللہ دے کول سدرۃ المنتہی تک میرے نبی گئے. میرے نبی نے جنت دی سیر فرمائی, اللہ تعالیٰ نے جنت دی سیر کرائی. رات دے تھوڑے جے حصے دے اندر سبحان الذی اسریٰ بعبدہ لیلا رات دے تھوڑے جے حصے دے اندر میرے نبی اتنی دور دا سفر کر کے واپس بھی آ گئے. بات مشہور ہو گئی ابو بکر صدیق تک پہنچن تو پہلے یہ کن سنیاں کرن والے کن سنیاں لین والے اے جناب علی یہ تو انہاں نو پہلے علم ہو گیا ہے. میرے نبی نے بات کی تھی ادھروں ابو جہل نو پہلے علم ہو گیا. سب تو پہلے ابو جہل دوڑیا ابو بکر دے کول گیا. کہندا ابو بکر کسے گل دا پتہ چلے آئی نہیں. کوئی بندہ انج آکھے کہ میں راتوں رات دے تھوڑے جے حصے اندر گھنٹے ادھے اندر یا بعد کٹ تھوڑا جا رات دا حصہ اودے چ میں 7 آسماناں تو پار گیا.
ہے جی تے پار ستاں آسماناں تو پار ہو کے فلکاں تو پار ہو کے آ گیا اتنے بھی عجب نظارے ویکھے تے اتنے جنت دی سیر کیتی تے پھر واپس بھی آ گیا تھوڑے جے وقت اندر. کیا انج ہو سکتا ہے؟ اگر کوئی انج آکھے صدیق نے آکھیا انج تے ہو سکتا ہی نہیں. اگر کوئی آکھے تے انج نہیں ہو سکتا. وہ کہن لگے ابو جہل کہندا ہے پھر تیرا یار تیرا بیلی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آکھ رہے نے محمد کہہ رہے نے کہ میں جا تے صدیق نے اوتھے کھڑوتے ہی کیا ابو جہلا جی میرے پیارے محبوب آقا محمد کہہ رہے نے تے گل ایویں ہی ہے بالکل سچی. پھر جا بھی سکتے نے تے آ بھی کیونکہ میرے نبی دی زبان چو کدی جھوٹ نکلے آ. حضرت ابو بکر نے تصدیق فرمائی اتھو لقب حضرت ابو بکر دا صدیق رکھ دیتا گیا. صدیق لقب پہ گیا. تے سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ایک اعزازی لقب بھی ہے. انہاں نو اعزازی شیلڈ ملی ہے. شیلڈ ایسی شیلڈ ملی ہے کہ جڑی عرش والے اللہ نے انہوں قرآن بنا چھڑیا. شیلڈ پتہ بھی کیڑی ہے؟ میں سورہ توبہ دی آیت نمبر 40 دا کچھ حصہ تلاوت کیتا. دیکھیا جے ذرا شیلڈ کس طرح دی ملی ہے. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اللہ سونے نے دیکھنا ذرا ہاں جی بات وال توجہ کرنا دھیان کرنا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جیڑی اعزازی شیٹ ملی ہے نبی دے دوست ہونے والی صاحب ہونے والی. صاحب دا لقب ساتھی دا لقب دوست دا لقب یہ عرش والے اللہ نے دیتا ہے. جی کدوں دیتا ہے؟ قرآن کہندا ہے إِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ. فرمایا اگر یہ لوگ نہیں تو ہاڑے نال مدد کر دے نہیں چلنا چاہندے تے نہ صحیح. فقد نصرہ اللہ اگر یہ لوگ تہاڈی مدد نہیں کر دے الا تنصروہ فقد نصرہ اللہ. اللہ تہاڈی مدد ضرور کرے گا. فقد نصرہ اللہ ہے جی فقد نام ہی آندا اللہ یہی کہہ دیندا نصرہ اللہ اللہ تہاڈی مدد کرے گا. اللہ او دی یعنی ہو دی ضمیر پیارے نبی صلی اللہ علیہ وسلم ال جا رہی ہے. اللہ او دی مدد کرے گا نہیں لیکن اللہ سونے نے کمال درجے دا انداز اختیار کیتا گل نو پکیا کرنے واسطے. فقد فا اور قد آیا اللہ ضرور بھی ضرور مدد کرے گا. او دی کہ دی پیارے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اللہ ضرور مدد فرمائے گا. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے بارے دے اندر اللہ کریم نے فرمایا سونیا اذ اخرج الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار. اللہ سونے نے فرمایا جدو کافرانے تو انہوں کٹے آئے مقام مکرمہ دے بچوں اذ اخرج الذین کفروا جدو کافرانے انہوں نکالیا کنانوں پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو بیت اللہ جو یعنی حرم پاک حرم مکہ جو کٹے آئے مکہ مکرمہ چھوڑنے سے مجبور کر دیتا ہے جی. ثانی اثنین اذ ہما فی الغار جدو ایک دوسرے نو آخرے آسی غار دے اندر جدو دوویں غار چنا ثانی اثنین اذ ہما فی الغار جب دونوں میں سے ایک دوسرے کو جب غار میں تھے کہہ رہا تھا اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا معنا معنا
یہ ابو بکر حضرت پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے بارے اندر پریشان سن. حدیث پاک اندر بھی آندا ہے میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ہجرت دے سفر اندر رفیق سفر حضرت ابو بکر صدیق نے غار ثور دے اندر 3 دن تے 3 راتاں چھپے رہے. حضرت پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی جھولی اندر سار رکھ کے میرے نبی آرام فرما رہے نے. ادھروں دشمن غار دے دانے دے اتے غار دے منہ تے پہنچ گئے. انہاں دے پیر نظر آ رہے ہیں. اللہ غار دے منہ تے پہنچ گئے. حضرت ابو بکر صدیق عرض کردے نے یا رسول اللہ اگر وہ اپنے پیراں دے نیچے تو ویکھن پیراں دے تھلے ہوں پیراں دے قریب تو اپنیاں نظراں کر کے ویکھن اسن تے ویکھ لین گے اسی پکڑے گئے. حضرت ابو بکر صدیق نو اپنا فکر ہی نہیں سی. انہاں نو فکر سی میرے پاک محمد دا صلی اللہ علیہ وسلم. کیوں جی قرآن بھی اس بات دی گواہی دیندا ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خوف زدہ ہوئے ڈر میرے نبی دا میرے نبی دے بارے دے اندر غم کر رہے نے. ابو بکر میں ایک جمعے اندر دسیا سی سال دے کسے جمعے اندر کہ حزن دوسرے واسطے تے خوف دا لفظ اپنے واسطے بولیا جاتا ہے. اپنے واسطے ڈر ہوئے تے لفظ خوف بولیا گیا ہے اور دوسرے واسطے بندہ خوف محسوس کرے دوسرے دا ڈر محسوس کرے اوتھے قرآن پاک دا لفظ حزن بولیا گیا. حزن ٹھیک ہے نا. ایتھے بھی ایک ہی لفظ بولیا گیا. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ بھی بخاری شریف دی حدیث ہے. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما ظنک یا ابا بکر باثنین اللہ ثالثہما ما ظنک یا ابا بکر باثنین اللہ ثالثہما. ابو بکر انہاں دو بندیاں دے بارے چ تیرا کی خیال ہے جنہ دے نال تیسرا اللہ ہوئے. اے بخاری شریف دے الفاظ جی. قرآن نا قرآن ایویں تے نہیں. اللہ کریم نے فرمایا اذ یقول لصاحبہ جب کہہ رہا تھا کہنے والا اپنے ساتھی کو اپنے صاحب کو اپنے دوست کو. کنوں آکھیا گیا دوست ساتھی صاحب. ابو بکر نو کیا گیا. کہنے والے کون نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ دے نبی اپنے دوست ابو بکر نو آکھ رہے نے. حدیث دے الگ حدیث وضاحت آئی ادھر قرآن دی آیتاں لا تحزن ابو بکر میرے بارے چ غم نہ کھا غم نہ کر میرے بارے چ پریشان نہ ہو. ان اللہ معنا اللہ ساڈے دعا دے نال دعا دے نال. جی میرے پیارے ویر اس واسطے تے میں عرض کردا جا رہا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی دے صحابی مستدرک حاکم دی روایت مسند احمد دی روایت صحیح سند نال حضرت طلحہ بن عمر کون؟ طلحہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما کی کہندے نے بیان کر دینے کہندے نے ایک دفعہ اصحاب صفا جان دے مدینہ منورہ اندر چبوترا جا بنایا اسی صفا انہوں کہندے نے اچھی جگہ نے اتھے بیٹھ کے میرے نبی دے اصحاب قرآن دی حدیث دی تعلیم حاصل کر حدیثاں یاد کر دے سن نبی کو سنیا ہوئیاں باتاں قرآن پاک یاد کر دے سن. گویا کہ یہ پہلی یونیورسٹی سی ہیں جی مسجد نبوی دے اندر مدینہ یونیورسٹی سب تو پہلی یہ سی جڑے اصحاب صفا سن وہ دے پہلے سٹوڈنٹ پہلے طالب علم اصحاب صفا نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے سامنے کھانے دے بارے اندر شکایت کیتی حضرت کھانا نہیں ملدا بھوکھاں ستا چھڑیا. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں دی شکایت سن کر کے فرمایا
سنو صفا والے ہو، اصحاب صفا والے ہو، سنو میں اور میرا اے ساتھی، ساتھی تو مراد کون؟ بولو بولو، میں اور میرا اے ساتھی یعنی ابو بکر، انہاں تے مسلسل 18 دن اور رات انج دے گزرے، سوائے پیلوں دے ترش دے کچے پھل تو علاوہ کوئی چیز کھان واسطے موجود ہی نہیں ہوئی، کوئی چیز نہیں مل سکی۔ ہاں جی 18 دن رات کچے تے کھٹے پیلوں درخت دا پھل، اللہ 18 دن گزر گئے، راتاں گزر گئیاں۔ میرے نبی نے بات ارشاد فرمائی، میں اور میرا ساتھی ہیں جی انہاں دو چیز، انہاں کچے پیلوں دے درخت دے پھل، کچے کھٹے پھل، کچے انہاں تو علاوہ دسترخوان تے کھان واسطے چیز ہی کوئی نہیں ہوندی سی۔ 18 دن رات انج دے گزرے، اندازہ لگاؤ۔ سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ ماجدہ سلمہ بنت صخر، السابقون الاولون، یعنی پہلے ابتدا اندر اسلام لے آنے والیاں دے اندر شامل حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ ماجدہ، انہاں دے والد عثمان بن عامر جنہ دی کنیت ابو قحافہ سی، ابو قحافہ انہاں دی کنیت سی، نام حضرت ابو بکر صدیق دے والد گرامی دا عثمان بن عامر۔ عثمان بن عامر مکہ فتح ہویا، فتح مکہ والے دن حضرت ابو بکر اپنے بوڑھے باپ ابو قحافہ نو میرے نبی دی خدمت اندر لے آئے، اسلام قبول کرنے واسطے، کلمہ پڑھانے واسطے لے آئے۔ ہن تے ابو قحافہ نو بھی ہاں جی شیشہ ہو گیا، کیوں جی گل کھل گئی کہ اے نبی سچا ہے، اسی ایویں ساری زندگی دور رہے حضرت تو، اے نبی سچا ہے۔ کلمہ پڑھنے واسطے جناب تشریف لے آئے عثمان بن عامر، ابو قحافہ بوڑھے سن اس وقت، حضرت ابو بکر اپنے والد گرامی نو میرے نبی دی خدمت اندر لے کے آئے۔ میرے نبی نے ویکھ کر کے فرمایا، بزرگانو گھر اتے ہی ٹھہرا دین دے، گھر اندر بزرگ رہندے اسی آپ آ جاندے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو بکر دی عظمت دی خاطر فرمایا کہ ابو بکر میرا اتنا پیارا ہے کہ ابو بکر نے تکلیف کیوں کی تھی؟ اے بزرگانو بابے اورانو میرے کو لے کے آئے نے، گھر اندر ہی ٹھہران دے، گھر اندر انہاں نو بٹھان دے، میں محمد آپ چل کے ابو بکر دے گھر چلا دوں۔ کتنی بڑی عظمت، کتنی بڑی فضیلت ہے۔ تے اس وقت ابو قحافہ اسلام لے آئے، کلمہ پڑھیا۔ اللہ دے نبی نے دیکھیا ایک خاص ہوندا سی سفید رنگ دا، تے ابو قحافہ دی داڑھی اتنی سفید نظر آ رہی ہے، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ انہوں رنگ دیو، کسے رنگ اندر رنگ دیو، ہیں جی داڑھی نو، تے فل سیاہ رنگ تو اجتناب کریا جے، اے میرے نبی دا ارشاد ہے۔ آپ نے فرمایا مکس کر کے رنگ تسی لگا سکتے ہو داڑھی نو، الغرض میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے ہیں جی صحابی جناب بن گئے ابو قحافہ بھی، حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی عثمان بن عامر ہیں جی یہ مسلمان ہو گئے فتح مکہ والے دن۔ اے گل یاد رکھو، سیدنا صدیق اکبر دیاں 4 بیویاں، گل سمجھے جے 4 بیویاں، قتیلہ بنت عبدالعزہ پہلی بیوی، دوسری بیوی ام رمان بنت عامر، تیسری بیوی حضرت ابو بکر صدیق دی اسماء بنت عمیس، حضرت جعفر طیار جدو شہید ہوئے نے، پھر اسماء بنت عمیس نال حضرت ابو بکر نے نکاح فرمایا، سبحان اللہ۔ جی چوتھی بیوی حبیبہ بنت خارجہ۔ 4 بیویاں، انہاں 4 بیویاں چو حضرت ابو بکر صدیق نو اللہ نے بیٹے بھی 3 عطا فرمائے تے بیٹیاں بھی 3 عطا فرمائے، یعنی یہ 6 دی تعداد حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی اولاد سی ہیں جی جناب۔ اور اسی طریقے نال بخاری شریف دی حدیث سماعت فرما دے جانا تے ایمان ہی تازہ ہو جان گے، یقین جانو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں قریش مکہ تے کافران دے ستانے دی وجہ کر کے انہاں نے اتنا ستایا، اتنا تنگ کیتا حضرت ابو بکر صدیق نو۔ پیارے ابو بکر مکہ چھوڑ کر کے جا رہے نے، منہ کر لیا کسی پاسے، جاؤں گا
اللہ دی توحید اور نبی دی رسالت دے ڈنکے بجاواں گا کدھر کلیاں ہو کے اللہ دی عبادت کر لاں گا، تے عبادت ہی نہیں کرن دیندے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مکہ چھوڑ کے نا ہجرت دے ارادے نال باہر نکلے، اگوں کافراں دے سردار ابن الدغنا ملے، بخاری شریف دی حدیث میں دسیا ہے، ابن الدغنا ملے، کہندے نے ابو بکر کدھروں منہ کیتی جاندے سنے ہو؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ابن الدغنا اے تیری قوم مینوں مکے اندر رہن نہیں دیندی تے لہٰذا میں نکل کر کے جا رہا ہوں، ہجرت کر کے جا رہا ہوں، کدھرے جاواں گا تے اللہ دی عبادت ہی سکون نال عبادت کراں گا، اے تے نماز ہی نہیں پڑھن دیندے، اے تے عبادت بھی نہیں کرن دیندے، مار کوٹائی تے آ جاندے نے۔ ابن الدغنا راہ ڈک کے کھڑا ہو گیا، کہندا ہے ابو بکر تیرے جیسا بندہ نہ تے مکے چو نکالیا جا سکتا ہے تے نہ آپ نکل کے جا سکتا ہے، کڈیا بھی نہیں تینوں کوئی جائے گا، کوئی کڈے گا بھی نہیں تے کوئی آپے بھی نکل کے تینوں جان دینا نہیں، نکل کے جائے گا تے جان دینا نہیں۔ ایڈا اچھا بندہ نال جا کے کہندے نے کافرانو ابو بکر دے بارے دے اندر او الفاظ بولے جڑے سیدہ خدیجہ نے میرے نبی واسطے الفاظ بولے سن، جدو میرے نبی نو ستایا گیا، میرے نبی نو زخمی کیتا گیا، لگو لوہان کیتا گیا، میرے نبی آگدے سے خدیجہ زملونی زملونی زملونی، خدیجہ میرے تے کمبل پوا، میرے تے چادر اڑا، میں نو کچھ ہو چلے آئی، خشیت علی نفسی، میں نو اپنی جان دا خطرہ لائق ہو گیا ہے۔ ایک وہی الفاظ جڑے خدیجہ نے بولے انکا لتصل الرحیم وتحمل الکل وتكسب المعدوم وتقري الضيف وتعين على نوائب الحق۔ ابو بکر تو لوگاں دا بوجھ اٹھانے والا ہے جی جناب، جڑے یتیم تے بے سہارا لوگ نے انہاں دے غم بانٹنے والا، صدیق مہمانہ دی مہمان نوازی فرمانے والا، او جڑے حق والے نے حق والیاں دی امداد کرنے والا، حق والیاں دے نال انہاں دی سپورٹ کرنے والا، ایڈا اچھا بندہ تے لبدا نہیں پورے شہر اندر صدیق تو نہیں چھڑ کے جا سکدا۔ ابن الدغنا حضرت ابو بکر صدیق نو واپس لے گئے، یہ کوئی الفاظ بول دے نے، کہندے نے ابو بکر تو تے یہو جہا انسان ہے، ہیں جی اے واپس لے گئے جا کے کہندے نے لوگو او تانوں کوئی سوچنا چاہیے، شرم کرنی چاہیے، یہو جے بندے نو جڑا لوگاں نال صلہ رحمیاں کردا ہے، جڑا لوگاں دے یتیماں دے بوجھ اٹھاندا ہے، جڑا مسکیناں تے جناب لاچار غریباں دے کم آندا ہے، انہاں تے خیرات کردا ہے، صدقہ کردا ہے، ہاں جی او بندہ جڑا مہماناں دی مہمان نوازی کردا ہے، اوے اونوں تسی شہر چوں باہر کڈ دے پئے ہو، قطن کوئی نہیں نکالے گا ابو بکر نو۔ ابو بکر میری پناہ اندر ہے، جدو اتنی گل کیتی سارے چھڑ کے بھج گئے، سارے دوڑ گئے کہ حضرت ابو بکر صدیق نو ابن الدغنا کلمہ نہیں پڑھیا، کافر ہے، کافران دا سردار ہے، لیکن صدیق نو نے پناہ دیتی۔ اے سن صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جڑے خدیجہ نے لفظ بولے میرے نبی پیارے محمد واسطے، اوہی اوصاف اللہ نے حضرت ابو بکر صدیق اندر پیدا فرمائے، اوہو خصائل حضرت ابو بکر صدیق دے سن۔ ابن الدغنا نے وہ لفظ بولے حضرت ابو بکر صدیق واسطے، اتنا پیارا اعزاز۔ اے اگلی حدیث بھی بخاری شریف دی، حضرت عمار بن یاسر فرماندے نے کہ میں وہ زمانہ بھی ویکھیا جدوں پیارے نبی دے نال رسول اللہ دے نال صرف 5 غلام جنہاں نے کلمہ پڑھیا، 5 غلام، 2 عورتاں تے 1 ابو بکر صدیق، وہ وقت بھی میں ویکھیا، وہ زمانہ بھی ویکھیا۔ اللہ، عمار بن یاسر کہندے نے بخاری دی کو اور حدیث آئی، حضرت عمر بن حضرت عروہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں عبداللہ بن عمر تو پوچھ رہے ہاں، عروہ بن زبیر کہندے نے کہتے تو پوچھ رہے ہاں، عبداللہ بن عمر تو نہیں، عبداللہ بن عمر بن عاص، سمجھے نا، عبداللہ بن عمر کو پوچھ رہے ہیں، کہندے نے دسو مشرکین نے پیارے نبی دی شان اندر سب تو بڑی گستاخی کیڑی کیتی ہے؟ حضرت عبداللہ بن عمر فرما دینے
پیارے نبی صلی اللہ علیہ وسلم کعبہ دے اندر میرے نبی نماز پڑھ رہے نے، ادھر عقبہ بن ابی معیط آیا، حضرت ابو بکر دے گال اندر صافہ پا لیا، کپڑا پا کے بل دیتی جا رہا ہے، ایڈی زور تے پوری طاقت نال گھٹیا، بل دیتے تے کھچیا۔ اللہ اکبر۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو بکر قریب بیٹھے ہوئے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نماز پہ پڑھ دینے۔ پیارے نبی دی سب تو بڑی گستاخی عقبہ بن ابی معیط نے کی تھی۔ حضرت ابو بکر بھی قریب نے، حضرت ابو بکر بھی نماز ہی پڑھ دے پہنے، اس ظالم عقبہ بن ابی معیط آیا تے اللہ دے نبی دے گال وچ صافہ پایا، ایویں ول دیتی جا رہا ہے، گھٹیا تے پوری طاقت نال گھٹیا، کھچیا۔ میرے نبی دی آنکھاں سرخ ہو کر کے باہر بلائیاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اگاں ودے تے اس ظالم عقبہ بن ابی معیط دے کندھے تو پکڑ کر کے پیچھا ہٹا رہے نے تے نعرے کہندے پے نے، او لوگو اس بندے نو مار دیو، اتقتلون رجلا ان یقول ربی اللہ، کیا اس بندے نو مار دیو جیڑا ربی اللہ دا نعرہ بلند کرتا ہے، اپنے رب دا نام لیندا ہے، اس بندے نو مار دیو۔ باقی 3 کتاباں دا حوالہ حدیث حسن لذات ہی صحیح حدیث ہے تے عبداللہ بن عمر وہ فرماندے نے، میں ویکھیا پیارے صدیق نبی صلی اللہ علیہ وسلم تو ظالماں نو پراں ہٹا رہے نے، میرے نبی نو چھڑا رہے نے ظالماں دے چنگل چوں، اور بلند آواز نہ روندے پے نے، رو رہے نے تے روندیاں روندیاں اکھاں چوں آنسو جاری نے۔ جناب عبداللہ بن عمر کہندے نے، میں آپ ویکھیا اکھاں چوں آنسو جاری نے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو چھڑاندیاں ہویاں صدیق کہہ رہے نے، او میری قوم افسوس تو آڈے تے، لوگو افسوس تو آڈے تے، اتقتلون رجلا ان یقول ربی اللہ، اس بندے نو تسی قتل کرنا چاہندے ہو، اس بندے نو مارنا چاہندے ہو جڑا کہندا ہے میرا رب اللہ ہے۔ میرے پیارے ویرو، احمد دی مسند احمد دی صحیح حدیث صحیح سند نال حضرت ابو ذر غفاری رضی اللہ، حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ جدوں مکہ مکرمہ دے اندر آئے، فرماندے نے میں بیت اللہ دے وچ ہی رہا، طواف کر چھڑنے بیت اللہ چی رہنا، کدھر نکلیا ہی نہیں، پورا مہینہ گزر گیا، 30 دن گزر گئے۔ اے دے بعد مینوں صدیق اکبر پیارے نبی کولے لے گئے تے اللہ دے نبی نے فرمایا تو کون ہے؟ کہندا جی میں غفار قبیلے دا بندہ، ابو ذر مینوں کہندے نے، میری کنیت ہے ابو ذر میں ہاں تے غفار قبیلے دا بندہ تے میں کلمہ پڑھنے دی غرض نال آیا ساں۔ آپ نے فرمایا کتنے دن ہو گئے؟ کہندا جی 30 دن ہو گئے۔ کھاندا پیندا کتھوں ہے؟ کہندا سنیا بس صرف زمزم دا پانی پی چھڈی، 30 دن ہو گئے زمزم دا پانی پیندے نے۔ کہندے نے سنیا اگے نالوں میں موٹا تازہ ہو گیا تے میرے پیٹ تے بل پین لگ گئے، یعنی پیٹ کچھ ود گیا، صحت ہو گئی تے جناب اس واسطے اللہ دے نبی نے فرمایا اے با برکت پانی ہے زمزم دا، جڑا پینے دے بھی کام آندا ہے تے کھانے دے بھی کام۔ 30 دن اے دے بعد حضرت ابو بکر نے اجازت چاہی، کہندے نے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم اجازت فرما دیو میں اس بندے دی دعوت نہ کراں، کھانا نہ کھلاواں اینوں؟ آپ نے فرمایا ٹھیک ہے، حضور بھی نال چل پے۔ حضرت ابو بکر نے کھانے دا انتظام فرمایا، بڑیاں پیاریاں کھجوراں لے آ کے سامنے رکھیاں، اور کھانا جو چیز میسر سی لے کے آئے۔ اس ابو ذر غفاری نے نالے کلمہ پڑھیا میرے نبی دا، اے دے بعد کھانا کھادا تے ابو ذر غفاری کہندے نے 30 دنوں بعد وہ پہلا کھانا سی جڑا صدیق نے مینوں کھوایا وہ میرے پیٹ اندر۔ یار کیسے کیسے لوگ سن، کتنے عظیم لوگ سن۔ خاندان ابو بکر دا وقت تھوڑا رہ جائے تو میں پھر لمبی بات نہیں کردا، گل ختم کرن لگے ہیں جی۔ حضرت ابو بکر دے خاندان دا منفرد اعزاز ہے، کسے دوسرے صحابی نو میسر ہی نہیں آیا
کہ جنہ دیاں 4 پشتاں نبی دی صحابی ہون، نبی دے صحابی 4 پشتاں۔ ادھر ویکھیا جے عبداللہ بن زبیر، انہاں دی والدہ کون سن؟ حضرت ابو بکر دی بیٹی اسماء بنت ابی بکر، حضرت اسماء دے بیٹے عبداللہ بن زبیر۔ عبداللہ بن زبیر میرے نبی دا صحابی، بولو صحابی ہے کہ نہیں؟ حضرت ابو بکر دا نواسا میرے نبی دا صحابی، حضرت ابو بکر دے بیٹے تے بیٹیاں میرے نبی دے صحابی صحابیات، دو حضرت ابو بکر آپ صحابی، کیوں جی؟ تے انہاں دے والد ابو قحافہ بھی صحابی، 4 پشتاں صحابیاں دیاں۔ سبحان اللہ، اے اعزاز صرف میرے پیارے ابو بکر نو میسر ہے، اے اعزاز اور کسی نو نہیں ملیا، یہ منفرد اعزاز ہے، خصوصی پرائس ملیا حضرت ابو بکر صدیق نو، مالک نے عطا فرمایا۔ حضرت ابو بکر خلیفہ تم بلا فصل، حضرت علی نے پیارے صدیق دے ہاتھ تے بیعت کی تھی اور نال فرمایا اے حق ابو بکر صدیق دا سی۔ سبحان اللہ، تے آکھیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے باغ فدق، اے حضرت علی گئے، حضرت فاطمہ گئیاں، مطالبہ کیتا کہ ساڈا حق ہے سانو باغ فدق دے دیتا جائے۔ حضرت ابو بکر نے میرے نبی دی حدیث سنائی تے حضرت علی اور فاطمہ سنی تے من لئی، پوری زندگی دوبارہ مطالبہ ہی نہیں کیتا کہ نبی جڑی بات چیز چھڑ جان وہ صدقہ ہوندا ہے، الا کہ نبی دے بیٹے بیٹیاں، نبی دا خاندان او دے چوں وقتی طور تے زندگی اندر کوئی فائدہ اٹھا سکتا ہے، کوئی چیز کھا پی سکتے ہیں، بس او دے چوں کچھ کھا پی سکتے ہیں، باقی صدقہ ہے۔ حدیث میرے نبی دی ابو بکر صدیق نے سنائی، علی اوئے جڑا ہر گل تے اعتماد کردا ہے، اس بندے دی گل تے علی اعتماد نہ کیویں کرے؟ ہیں جی جے دی گل تے عرش والا اللہ اعتماد کردا ہے، میرے نبی اعتماد کردے نے، جڑا اللہ دی نظر وچ صدیق ہے، میرے نبی دی نظر اندر صدیق ہے، حضرت علی دی نظر اندر بھی ابو بکر صدیق ہے، صدیق ہے، صدیق ہے۔ کیوں جی من گئے؟ ایتھے اجے نہیں چھڈن لگے، کیوں جی؟ یہ 15ویں صدی آ گئی، ادھی آن گزرن والی، یہ اجے مطالبہ کیتی جاندے نے جی، حق کھادا فلاں کیتا، حق نہیں کھاندے ابو بکر، حق والے دے حق دلاندے نے۔ حضرت ابو بکر نے اتنا زیادہ اس خاندان دے نال اتنا تعاون فرمایا، اتنا تعاون فرمایا، وظائف دیندے رہے، محبتاں فرماندے رہے، حضرت حسن و حسین نو لاڈ لڑائے، سیدہ فاطمہ جتنا کہ زندہ رہیاں، حضرت ابو بکر صدیق نے خیال کیتا محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی دا، حضرت علی تے علی دے خاندان دا خیال کیتا۔ لیکن جڑی بات نبی نے فرمائی او دے تے پورے اترے نے کہ نبی دی وراثت صدقہ ہوندا ہے، لہذا حضرت ابو بکر صدیق نے وراثت اندر ورثہ جڑا چھڑیا، ایک خادم سی غلام، ایک پیالہ سی دودھ پانی پینے واسطے، تے تیسری چیز دودھ نکالنے والا، دودھ دوہن والا برتن، 3 چیزاں سن وراثت اندر چھڑیاں، تے نال آکھیا اے بیت المال وچ چیزاں میریاں جمع کرا دیا جے، تے میں دنیا تو چلا جاواں، میریاں 3 چیزاں حضرت عمر تک پہنچا دینا۔ مطلب کہ عمر بعد اندر خلیفہ نامزد کر رہے ہیں، کیوں جی؟ عمر تک پہنچا دینا۔ جدو حضرت ابو بکر صدیق دنیا تو چلے گئے، یہ 3 چیزاں حضرت عمر تک پہنچیاں، حضرت عمر رو رہے ہیں تے نالے کہندے نے صدیق بعد والے لوگاں واسطے مشکل پیدا کر دیتی، بعد چان والوں تو مشکل اندر ڈال دیتا ہے جی۔ پرانے کپڑیاں چ حضرت ابو بکر نے فرمایا مینوں کفن دینا، کفن پرانے کپڑے اج دتا گیا، کہندے سن نواں کپڑا اگر لب جائے کسی یتیم مسکین نو دے دینا، کیوں جو موئے بندے نالوں جیوندا بندہ زیادہ ضرورت مند ہوندا ہے۔ ہن جناب اللہ نبی کا محبوب کے قدموں میں جا سویا، قیامت تک سویا رہے گا، جنت میں بھی نبی کے ساتھ ہوگا۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت۔